اللہ دے پیغمبر فرمائیں اے احد روک من تیرے اتے نبی پاک آ چکے تیرے اتے سیدنا صدیق آ چکے اور دو شہید آ چکے ہیں اور لوگوں احد پہاڑ نے نبی علیہ السلام دا ہکو فرمان سنیے نبی علیہ السلام دا فرمان سنن دے بعد احد پہاڑ نے ہکو فرمان سن کے آج تک حرکت نہیں کی تھی لوگوں سب مسلمان بھی کھوینے ہیں محبت دعوے بھی کرنے ہیں محبت رسول میں جان بھی قربان دے نعرے بھی لینے ہیں پاک پیغمبر دی ایک حدیث دے اتے عمل کرنے واسطے تیار نہیں سے لوگوں محبت کرو نبی پاک دی حدیث دے نال محبت کرو نبی پاک دے فرمان دے نال احد پہاڑ نے ایک فرمان سنیے او فرمان سنن دے بعد آج تک حرکت نہیں کی تھی تاکوں اور ساکوں سمجھاونا چاہندے احد پہاڑ لوگوں جی میں نبی سونے دے نال محبت کرنا ہوں تو سامی نبی سونے نال محبت کرو اور لوگوں اللہ دے پاک پیغمبر بھی احد نال محبت کرنا اللہ دے پاک پیغمبر نے فرمائے لوگوں احد سارے نال محبت کریں دے اساں ایندے نال محبت کریں دے احد پہاڑ سارے نال محبت کریں دے اساں اوندے نال محبت کریں دے لوگوں انہاں نال محبت کرو جنہاں نال اللہ دے پاک پیغمبر محبت کریں دے رہ گئے انہاں نال محبت کرو جنہاں نال صحابہ کرام محبت کریں دے رہ گئے انہاں نال محبت کرو جنہاں نال اللہ رب العزت خود محبت کرنا چاہندے انہیں اطاعت کرو جنہی اطاعت دا اللہ رب الحمدللہ وکفا والصلاة والسلام على من لا نبي بعده اللهم صل على محمد وعلى آل محمد كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد اللهم بارك على محمد وعلى آل محمد كما باركت على إبراهيم وعلى إبراهيم إنك حميد مجيد قال الله تعالى في كلامه المجيد والفرقان الحميد أعوذ بالله السميع العليم من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم قل إن كنتم تحبون الله فاتبعوني يحببكم الله ويغفر لكم ذنوبكم والله غفور رحيم سبحان ربك رب العزة عما يصفون وسلام على المرسلين والحمد لله رب العالمين اگر جنت میں جانے کا ارادہ ہو تمامی کا اگر جنت میں جانے کا
ارادہ ہو تمامی کا، گلے میں پہن لو کرتا مصطفیٰ کی غلامی کا۔ ہر قسم دی حمد و ثنا اللہ سبحانہ و تعالی دی ذات واسطے، انگنت بے شمار درود و سلام ہوئن سید الانبیاء، امام الانبیاء، امام المرسلین، امام المجاہدین، امام المتقین، امامنا فی الدنیا و امامنا فی الآخرہ، امام کائنات جناب محمد الرسول اللہ صلی اللہ تعالی علیہ وآلہ وصحبہ وسلم دی ذات گرامی تھے۔ دوستو، ساتھیو، قابل احترام پردہ نشین مائیوں اور بہنوں، اگر کوئی انسان کہیں انسان نال محبت کریں دے تے اندے کچھ خوبیاں دیکھ کے اندے نال محبت کریں دے۔ کوئی انسان کہیں انسان نال محبت کریں دے ادا حسن و جمال دیکھ کے، بھئی یہ خوبصورت بڑا ہے، اللہ تعالیٰ نے ایک حسن بڑا عطا فرمائے۔ کوئی انسان کہیں نال محبت کریں دے اندہ اعلیٰ اخلاق دیکھ کے، بھئی یہ اخلاق دا بڑا اعلیٰ ہے، اندھی زندگی دا ہر ایک لمحہ اخلاق دے نال بھریا ہویا ہے۔ کوئی انسان کہیں نال محبت کریں دے اندہ حسب و نسب دیکھ کے، بھئی یہ حسب و نسب دے لحاظ نال بڑا اعلیٰ ہے، اندہ نسب بڑا اعلیٰ ہے، اندہ عہدہ بڑا اعلیٰ ہے، اے آپ بھی اچھے نسب والا ہے، اندہ خاندان بھی بڑا اعلیٰ نسب ہے۔ عزیز ساتھیو، دوستو، جس محبت دی میں تساں حباب دے سامنے دعوت دیونا چاہندہ، جو محبت دا سبق میں تو آپ کو سکھاونا چاہندہ، دساونا چاہندہ، اوہے اگر کائنات دے اندر محبت کرنے تے آمینہ دلال جناب محمد الرسول اللہ صلی اللہ تعالی علیہ وسلم دے نال محبت کرنی ہے، کیونکہ اللہ تعالیٰ نے اپنے محبوب جناب محمد الرسول اللہ صلی اللہ تعالی علیہ وسلم دے اندر اس ساری خوبیاں اللہ نے پیدا فرمائیں۔ اللہ دے پیغمبر حسن دے لحاظ نال بھی بے مثال، اللہ دے پیغمبر سیرت دے لحاظ نال بھی بے مثال، اللہ دے پیغمبر صورت دے لحاظ نال بھی بے مثال، اللہ دے پاک پیغمبر لوگوں اخلاق دے اعتبار نال بھی بے مثال، پیارے پیغمبر جناب محمد الرسول اللہ نسب دے لحاظ نال بھی بے مثال، اللہ دے پیغمبر امامت دے لحاظ نال بھی بے مثال، پیغمبر قائد دی حیثیت نال بھی بے مثال، بلکہ اللہ تعالیٰ نے قرآن مجید دے اندر اعلان فرما چھوڑیے، کائنات دے لوگو لعمرکا، اے پیغمبر تیری پوری زندگی بے مثال ہے، تیری پوری زندگی دے جس شعبے دے اندر ڈٹھا ونجے، جس گھڑی دے اندر ڈٹھا ونجے، جڑی لمحات دے اندر ڈٹھا ونجے، اے پیغمبر اساں تو کو آلہ تے بے مثال بڑھائیں سے، تو اڈی مثال کائنات دے اندر نہیں ملدی۔ اس واسطے میرے بھائیو، میں ایک دعویٰ کر چکیا ہاں کہ اللہ دے پیغمبر حسن دے لحاظ نال بھی بے مثال، اللہ دے پیغمبر اخلاق دے لحاظ نال بھی بے مثال، پیارے پیغمبر علیہ السلام حسب و نسب دے لحاظ نال بھی بے مثال۔ انشاءاللہ چند باتاں دے اندر، چند منٹاں دے اندر میں دلائل لے کے اپنی گفتگو کو ختم کرنا چاہتا۔
حضرات اللہ دے پیغمبر نال محبت کرو. اگر کوئی انسان محبت کہیں دا حسن دیکھ کے ان دے نال کرنا چاہندے تے پیارے پیغمبر دا حسن بے مثال ہے. اللہ دے پیغمبر کتنے اعلیٰ اور اللہ دے پیغمبر نال کتنی محبت کرنی چاہی دیئے. اللہ دے پیغمبر دے نال محبت کرن نال ملدا کیا کیا ہے. آؤ ذرا اللہ دا قرآن محبت نال سنو. اللہ مالک العلام ذوالجلال والاکرام نے اعلان فرمایا قل ان کنتم تحبون اللہ فاتبعونی يحببكم الله ويغفر لكم ذنوبكم والله غفور رحيم. لوگو اللہ دے پاک پیغمبر جناب محمد الرسول اللہ نال پیار کرو اور محبت کرو. اللہ دے پیغمبر ہر لحاظ نال بے مثال ہیں. پیارے پیغمبر علیہ السلام دے حسن دیواری آوے. اللہ رب العزت اعلان فرمایا والضحى واللیل اذا سجى ما ودعك ربك وما قلى وَلَلْآخِرَةُ خَيْرٌ لَكَ مِنَ الْأُولَى. لوگو پاک پیغمبر علیہ السلام دا حسن تے لوگو غیر مسلم بھی منے دے ہیں. زمانے دا بدترین انسان ابو جہل بھی آدھا ما رأیت ولا سمیت بمثلہ فی الناس کلہم بمثل محمد. لوگو اللہ دے پیغمبر تو حسین میں کائنات دے اندر نہیں نٹھا. حضرت جابر رضی اللہ عنہ فرمائے ہیں 14ویں دے چاندر 14ویں دی رات 14ویں دا چمویں بڑا دھمکا مریندا پائے. اللہ دے پیغمبر علیہ السلام بھی سارے گھر دے اندر سکون فرمے دے پین. میرے دل دے اندر خیال آیا حضرت جابر فرمے دن آج میں ذرا اندازہ تے لاواں اللہ دے پاک پیغمبر علیہ السلام خوبصورت ہیں یا اللہ دے پاک پیغمبر علیہ السلام خوبصورت ہیں یا آسمان دا چندر خوبصورت ہے آسمانے والا چندر خوبصورت ہے یا مدینے دا چندر آمنہ دا لال خوبصورت ہے. حضرت جابر فرمیدن میں ایک نظر 14ویں دی چندر وال مریدہ ہمیں دوجی نظر آمنہ دے لال جناب محمد صلی اللہ تعالیٰ علیہ وسلم دے وال مریدہ ہمیں اور لوگوں 7 نظرہ میں آسمان دے چاند دے وال مارین چاند 7 نظرہ میں 14ویں دے چاندر دے وال مارین میں 7 نظرہ میں آمینہ دے چاند دے وال مارین میں 7 نظرہ مارن دے بعد میرا دل فیصلہ ایک ہی تھے اور لوگوں اگر آسمان دے چاندر کو بھی روشنی مل دیئے تے پاک پیغمبر علیہ السلام دو طرف مل دیئے. اللہ دے پیغمبر اتنا حسین و جمیل اللہ دے پیغمبر اتنی خوبصورت پاک پیغمبر علیہ السلام دے حسن دا مقابلہ کوئی نہیں کر سکتا. اور لوگوں پاک پیغمبر دے چہرے دیواری آوے اللہ دے والضحى سونے نبی دے زلفیں دیواری آوے اللہ دے والضحى واللیل اذا سجى ما ودعك ربك وما قلى. لوگوں گفتگو لمبی نہ تھی مجھے میں اپنی گفتگو کلوز کریں دوجی چیز پاک پیغمبر علیہ السلام دا اخلاق سب تو اعلیٰ اخلاق ہے. اللہ دے پاک پیغمبر جناب محمد الرسول اللہ صلی اللہ تعالیٰ علیہ وسلم دی پیاری بیوی تیری اور میری اماں جان سیدہ اماں عائشہ صدیقہ رضی اللہ عنہ تو کئی سوال کیتے اے اماں جان پاک پیغمبر علیہ السلام دے اخلاق دے بارے دسو. اللہ دے پیغمبر کتنے حسین و جمیلن اللہ دے پیغمبر کتنے صورت ہیں اللہ دے پاک پیغمبر دا اخلاق کیا ہے. اماں جی فرمیدن کے سوال کرن والے کیا تم قرآن نہیں پڑھیا کیا قرآن دی تلاوت نہیں کی تھی. اللہ دے پاک پیغمبر علیہ السلام دا صحابیہ کرن لگ دے اماں جی میں قرآن تے پڑھیے پر پاک پیغمبر علیہ السلام دا اخلاق نہیں پڑھیا. اماں جی فرمیدن پورا قرآن نبی علیہ السلام دا اخلاق دسیں دے
پورا قرآن نبی علیہ السلام دا اخلاق رسیں دے اور اللہ دے قرآن نے نبی علیہ السلام دے اخلاق دے بارے اللہ اکبر دسے فرمایا نون والقلم وما يسدرون ما أنت بنعمة ربك بمجنون وإنك لعلى خلق عظيم اے پیغمبر اساں تک اعلی اخلاق دا مالک بنا سے اللہ دے پیغمبر اپنے نال بھی محبت کرن والے پاک پیغمبر دشمن نال بھی محبت کرن والے اللہ دے پیغمبر اپنے دے بھی دھل اپنے بھی دکھ دلاں دے اندر پاون والے پاک پیغمبر غیریں دے بھی دکھ دل دے اندر پاون والے اللہ دے پیغمبر لوگوں ہر پوری انسانیت واسطے رحمت بن گئے ہیں اللہ دا قرآن دے وما أرسلناك إلا رحمة للعالمين اللہ دے پیغمبر علیہ السلام ساری کائنات واسطے رحمت بن گئے ہیں اور پاک پیغمبر علیہ السلام دی پوری زندگی سارے واسطے اخلاق ہے اللہ دے پیغمبر کتنی رحمت بن گئے ہیں اللہ دے پیغمبر انسان نال بھی محبت کرن والے اللہ دے پیغمبر حیوان نال بھی محبت کرن والے اللہ دے پیغمبر جانور نال بھی محبت کرن والے اللہ دے پیغمبر جمادات نال بھی محبت کرن والے لوگوں صحیح البخاری ہیں اللہ دے پیغمبر کائنات دی ہر چیز نال محبت کرن دے اور کائنات دی ہر چیز پاک پیغمبر نال محبت کرن دی ہے آؤ لوگوں دلائل لے کے اپنی گفتگو تو اگلے سامنے رکھنا چاہتا ہوں اللہ دے پاک پیغمبر علیہ السلام ہکلی احد پہاڑ تے چڑھین پاک پیغمبر علیہ السلام جس بلے احد پہاڑ تے چڑھین نبی علیہ السلام دے جانثار آقا علیہ السلام دے وفادار جنہ دے بارے میں محبت نال اداواں اوے مائی آمینہ دا جلالے ساری دنیا تو بے مثالے مائی آمینہ دا جلالے ساری دنیا تو بے مثالے ساری دنیا تو بے مثال ہے اور اللہ دے پاک پیغمبر علیہ السلام دے صحابہ سیدنا صدیق دے سیدنا عمر دی کیا شان ہے اور پاک پیغمبر علیہ السلام دے سارے صحابہ دی کیا شان ہے میں حسوہ سے محبت رہا دوا صدیق عمر دی کیا باتیں ملیا جنانو سونے دا ساتھے صدیق عمر دی کیا باتیں ملیا جنانو سونے دا ساتھے ستے اجوی محبوب نالے ساری دنیا تو بے مثالے مائی آمینہ دا جلالے ساری دنیا تو بے مثالے اللہ دے پاک پیغمبر جناب محمد رسول اللہ صلی اللہ تعالیٰ علیہ وسلم لوگوں احد پہاڑ تے چڑھین جس ویلے پاک پیغمبر علیہ السلام تے پاک پیغمبر علیہ السلام دے صحابہ احد پہاڑ تے چڑھن لگے اور لوگوں احد پہاڑ نے محبت دے اندر آکے حرکت کرنا شروع کر دیتا احد پہاڑ نے اللہ دے پیغمبر دی آمد دے ہوتے خوشی دے اندر آکے حرکت شروع کر دیتی ہے اللہ دے پاک پیغمبر علیہ السلام نے احد پہاڑ دے ہوتے پیر ماریا دے اللہ دے پیغمبر فرمائے دین اسقط یا احد ان فیک نبی و صدیق و شہیدان
فرمان اللہ دے پیغمبر فرمیندن اے احد رک ون تیرے اتے نبی پاک آ چکے تیرے اتے سیدنا صدیق آ چکے اور دو شہید آ چکے ہیں اور لوگوں احد پہاڑ نے نبی علیہ السلام دا ہکو فرمان سنیے نبی علیہ السلام دا فرمان سنن دے بعد احد پہاڑ نے ہکو فرمان سن کے آج تک حرکت نہیں کی تھی لوگوں سب مسلمان بھی کھوینے ہیں محبت دے دعوے بھی کرنے ہیں محبت رسول میں جان بھی قربان دے نعرے بھی لینے ہیں پاک پیغمبر دی ایک حدیث دے اتے عمل کرن واسطے تیار نہیں سے لوگوں محبت کرو نبی پاک دی حدیث دے نال محبت کرو نبی پاک دے فرمان دے نال احد پہاڑ نے ایک فرمان سنیے او فرمان سنن دے بعد اج تک حرکت نہیں کی تھی تاکوں اور ساکوں سمجھاونا چاہندے احد پہاڑ لوگوں جی میں نبی سونے دے نال محبت کرنا ہوں تو سامی نبی سونے نال محبت کرو اور لوگوں اللہ دے پاک پیغمبر بھی احد نال محبت کرنا اللہ دے پاک پیغمبر نے فرمائے لوگوں احد سارے نال محبت کریں دے اساں ایندے نال محبت کریں دے احد پہاڑ سارے نال محبت کریں دے اساں اوندے نال محبت کریں دے لوگوں انہاں نال محبت کرو جنہاں نال اللہ دے پاک پیغمبر محبت کریں دے رہ گئے انہاں نال محبت کرو جنہاں نال صحابہ کرام محبت کریں دے رہ گئے انہاں نال محبت کرو جنہاں نال اللہ رب العزت خود محبت کرنا چاہندے انہیں اطاعت کرو جن دی اطاعت دا اللہ رب العزت خود حکم نے دا پائے جن دی اطاعت کرن دے نال اللہ پاک دی اطاعت تھی دیئے اللہ دا قرآن ہدا پہ لوگوں اللہ دے رسول صلی اللہ علیہ وسلم دی اطاعت کرنا اللہ دے پیغمبر دی اطاعت کرنا ہے پاک پیغمبر علیہ السلام اتنے اخلاق دے مالکن اتنے اعلی اخلاق دے مالکن پاک پیغمبر دی اپنی جدو اپنے مسئلہ آوندے اللہ دے پیغمبر معاف کر دیں اللہ دے پاک پیغمبر علیہ السلام او لوگوں مکہ چھوڑ کے مدینہ الرسول دے اندر آئے مدینہ دے عمر دے بعد مدینہ الرسول دے اندر اللہ اکبر چند سال گزارن دے بعد اللہ تعالیٰ نے نبی رحمت علیہ السلام کو مکہ شہر واپس دیتا اللہ دے پیغمبر اللہ اکبر مکہ مدینہ چھوڑ کے فتح مکہ کرن دے ارادے دلال میں دے پہن نبی رحمت جس ویلے اتاں پہنچے اللہ نے اپنے پیغمبر کو لوگوں شالائیں بڑی عطا فرمائن اللہ نے اپنے پیغمبر کو فتحیات بھی بڑی عطا فرمائی ہے اللہ نے فتح عطا فرما لیتی ہے اللہ دے پاک پیغمبر علیہ السلام لوگوں مکہ دے باہر بیٹھے ہوئے مکہ دے سہن دے اندر بیٹھے ہوئے نبی علیہ السلام نے جنگ تھیون کلے پہلے آپ پہلے کچھ وصیتہ فرمائے دیں نبی رحمت اپنے صحابہ کو سر کے چند گہلی کریں دیں اللہ دے پیغمبر جنگ دے اصول سے دیں رحمت والا پیغمبر رحمت والے اصول سے دائیں اللہ دے پیغمبر فرمائے دیں میرے صحابہ انہ دے ہوتے جس ویلے تسا حملہ کرو چند چیزیں دا خیال رکھنا ضروری ہے اللہ دے پیغمبر فرمائے دیں بالے کو کچھ نہیں آکھنا عورتیں کو کچھ نہیں آکھنا بزرگیں کو کچھ نہیں آکھنا ایک صحابی آکھن لگیا آج تے بدلے گھنندہ نہیں ہے جویں مکے والے نے سدے ہوتے ظلم و ستم کی تے جویں مکے والے نے سدے ہوتے بڑے ظلم کی تے آج ایسا بدلے گھنسوں نبی رحمت فرمائے دیں نا آج بدلے گھنندہ نہیں ہے آج معاف کرندہ نہیں ہے آج معافی دے مردہ نہیں ہے اللہ دے پاک پیغمبر علیہ السلام نے اے بھی دسی ہے جڑا بندہ سردار ابو سفیان دے گھر چلا ونجے اوکو بھی کچھ نہیں آکھنا اللہ دے پاک پیغمبر علیہ السلام نے چند بندے دے متعلق دسی ہے او لوگوں اگر اے بندے غلاف کعبۃ اللہ دے نال بھی مل ونجن غلاف کعبۃ اللہ دے نال بھی چمٹے کھڑے ہون انہیں کو اتھی کر ونجوی قتل کر لے ونے انہیں دے وچوں نبی علیہ السلام نے جنہیں لوگیں در نہ دسیے انہیں دے وچوں اکرمہ بن ابی جہل بھی ہیں ابو جہل دا جڑا پوتر ہے جڑا اسلام دے خلاف ہر ممکن سازش کرنے والا اللہ دے پاک پیغمبر علیہ السلام دے جن ویلے سامنے آ گئے معافی منگی سی اللہ دے پیغمبر نے رحمت والے پیغمبر نے اوکو بھی معاف کر دیتے نبی علیہ السلام نے حبار بن اسود دے بارے
دے بارے بھی نبی علیہ السلام نے حکم دیتا ہے. حبار بن اسود جس ویلے نبی علیہ السلام دے سامنے ہے اللہ دے پیغمبر نے اوکو بھی معاف کر چھوڑی ہے. انہاں دے وچوں ایک بی بی بھی ہے جندہ نام ہندا ہے. ایک کون بی بی ہے جے نبی علیہ السلام دے سکے چاچا سیدنا امیر حمزہ کو شہید کرن والی شہید کرواون والی امیر حمزہ دا اللہ اکبر کبیرہ مسئلہ کرن والی مسئلہ دا معنی ہے اوکو شہید کرن دے بعد انہیں دے اکھیاں کٹ دیتے گئے انہیں دے کان کٹ دیتے گئے انہیں دے ہاتھ کٹ دیتے گئے انہیں دا کلیجہ کٹ دیتا گئے. کلیجہ کرن دے بعد سیدہ حضرت ہندہ نے جڑی بات وچ مسلمان تھی ہے اللہ دے پاک پیغمبر علیہ السلام دے جنجبلے سامنے یہ آکے معافی منگی سی. رحمت والے پیغمبر نے اپنے رحمت والے بول کڑ کے ہندہ کو بھی معاف کر چھوڑی ہے. اللہ دے پیغمبر اتنے اعلیٰ اخلاق دے مالکن پاک پیغمبر دی پوری زندگی سارے واسطے نمونہ ہے. لوگوں پیغام میں ہیں اللہ دے پیغمبر دے نال محبت کرو جس لحاظ نال بھی کرنا چاہتے ہو. اگر حسن دے دے ہو پاک پیغمبر دا حسن بھی بے مثال اللہ دے پیغمبر دا اخلاق دے دے ہو پیغمبر دا اخلاق بھی سب تو بے مثال. پارے پیغمبر علیہ السلام دا نسب نامہ بھی بے مثال. اللہ کو لو دعا ہے اللہ سا سارے کو پاک پیغمبر دے نال پکی سچی محبت کرن دی توفیق عطا فرماوے. وآخر دعوانا